اکبر اللہ اے سننا ذرا میرے پاک پیغمبر دا ایک اور فرمان اللہ دے پیغمبر فرما دینے من احبا ان یبسطا لہو فی رزقہ وینسا لہو فی اثرہ فلیصل رحمہ. توجہ میری طرف رکھے دائیں بائیں دیکھنا چھوڑ دو. اللہ اکبر میرے پیغمبر فرما دینے جس بندے نو اس چیز دی ضرورت ہوئے نا او دے رزق اندر اضافہ کر دیتا جائے او دی عمر اندر اضافہ کر دیتا جائے. اللہ دے نبی فرما دینے فلیصل رحمہ کو صلہ رحمی کرنا اس بندے دا کام میں رزق اندر اضافہ کرنا میرے اللہ دا کام میں عمر اندر اضافہ کرنا اللہ تعالی دی ذمہ داری ہے. صلہ رحمی دنیا تے تم کر اللہ رزق بھی بڑھا دے گا. اپنا کوئی قصہ کہانی سنان دا قائل نہیں, کوئی بابیاں تے اگلی پچھلی چھوڑن والے دا قائل نہیں. میں اپنے پیغمبر دا فرمان سنا رہا میرے بھائی اگر امیر ہونا چاہتے ہو صلہ رحمی کر لو, اگر